اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. وقال الله تبارك وتعالى في مقام آخر وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. وقال أبو بكر رضي الله تعالى عنه أيها الناس من كان منكم يعبد محمدا فإن محمدا قد مات ومن كان منكم يعبد الله فإن الله حي لا يموت. वो कहता बिलाल रातां कालियां आईयां ने वो कहता बिलाल रातां कालियां आईयां ने छड़ गया प्यारा सानू पईयां जुदाइयां ने जिंदे पिछे लग लग मारा मैं खाइयां ने अज ओ चन्न दिसदा नहीं
قسم دی تعریف حمد و ثنا اللہ رب رحمان واسطے، درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات واسطے اور انہاں دی آل واسطے خاص انتہائی قابل احترام دوستو، بزرگوں، پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، حشر والے دن اگر اس گل دے بانڈ ہو گئی کہ جنہ جشن منایا ہے وہ ایک سائڈ تے ہو جاؤ تے جنہ جشن دا اہتمام نہیں کیتا وہ دوسری سائڈ تے ہو جاؤ۔ اسی اللہ دے فضل دے نال صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی صفاں دے اندروں کھڑے ہوواں گے، کیونکہ جو انہاں نے اس دن کیتا اسی بھی وہ کرنے ہیں۔ انہاں دی سیرت نو چھڈ کے نویاں چیزاں دے اندر اسی نہیں پے۔ اگر رب العالمین نے اس بات دی ونڈ کیتی کہ جنہاں نے محبوب دی آمد تے چڑیاں لگائیاں نے، خوشیاں منائیاں نے، گلیاں سجائیاں نے، میرے محبوب نو ویلکم آکھے، مرحبا آکھے، میرے نبی دی آمد تے انہاں نے دنیا نو دسے ہے کہ آج نبی دی ولادت دا دن ہے، وہ ایک سائڈ تے ہو جاؤ تے جنہ ایک کام نہیں کیتے وہ دوسری سائڈ تے ہو جاؤ تے اسی اللہ دے فضل دے نال صحابہ دے نال ہوواں گے، جو انہاں کیتا ہے اسی بھی وہ کرنا گے۔ سانو کسی دے نال کوئی اختلاف نہیں، ہر بندے نے اپنی قبر اندر جانا ہے، اپنا حساب دینا ہے۔ ممبر رسول تے کھڑا ہو کے، مسجد دے اندر کھڑا ہو کے خطبہ جمعہ دے اندر میں تو اڈے نال کوئی کسی قسم دی خیانت نہیں کراں گا، دو نمبری نہیں کراں گا، تانوں ایسی کسی بات والا رہنمائی نہیں کراں گا جیڑی جہالت مبنی ہوئے، جہنم نو لجان والی ہوئے یا گمراہی دا سبب بننے والی ہوئے۔ جو بھی کراں گا اللہ نو گواہ بنا کے، اللہ دی عزت دی قسم اٹھا کے، جو بات کراں گا حق کراں گا، سچ کراں گا، قرآن و حدیث دے اندروں کراں گا، یا قرآن ہوئے گا یا محبوب نبی دا فرمان ہوئے گا۔ اس تو ہٹ کے جو بھی بات ہوئے، آج بھی دینے دار، حشر والے دن بھی دینے دار، ہر بات دا انشاءاللہ میں ذمہ دار ہوں گا۔ میں تو اٹھے سامنے بات رکھنی ہے کہ 12 ربیع الاول دا دن جدوں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں زندگیاں دے اندر آیا، انہاں لوگاں نے اس دن نو کنج منایا، کیونکہ اسی نماز وہ پڑھنے ہیں جو صحابہ نے پڑھی، جو نبی نے پڑھی، اسی دین اس تے چلنے ہیں جو صحابہ دا سی، جو نبی دا سی، تے کم او کرنے ہیں، جنت اسی خواہش رکھنے ہیں تے کم او کرنے ہیں جڑے صحابہ نے کیتے، جو محبوب نے دسے۔ کیا 12 ربیع الاول دا دن ہے ہی نہیں سی انہاں دی زندگی اندر، یا ہے سی؟ اگر ہے سی تو پھر انہاں نے اس دن دا کی اہتمام کیتا، کس وقت انہاں جا کے عید پڑھی اور کیڑیاں مدینے دیاں گلیاں سجائیاں گئیاں، انہاں ساریاں گلیاں دا میں تہاڈے سامنے انشاءاللہ ذکر کراں گا۔ 12 ربیع الاول دا دن آیا تو نبی علیہ الصلوۃ والسلام دے یاراں دی کفیت کی سی، آخری او دن جیڑا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی اندر آیا، 12 ربیع الاول دا۔ اس تو پہلے ایک حدیث سن لو، رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدو آقا دا نام آوے تو درود پڑھ لیا نبی دے نام تے درود نہ پڑھنے والا، خاموش رہنے والا جنت نہیں جا سکتا۔ یہ چھوٹی معمولی بات نہیں، بندے کہتے ہیں جی بھول گیا سی، یاد نہیں رہا۔ میرے نبی نے فرمایا جڑا میرے تے درود پڑھنا بھول گیا وہ سمجھو جنت دا رستہ بھول گیا۔ اس واسطے پڑھ لیا کرو، جدوں بھی 1000 دفعہ آئے 1000 دفعہ پڑھیا، اندا بڑا درجہ، بڑا مقام۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے کہ اللہ نے جدوں کسی امت سے رحمت دا ارادہ کرے، ایک گل ذہن اندر نوٹ کر کے لے جائیو، ساری زندگی پلے بنیو، عقیدے دے اندر یہ بات تانوں فائدہ دے گا۔ کچھ لوگ نے ساڈے معاشرے اندر، ساڈے بھائی نے جڑے نبی دی وفات دا انکار کردے نے، کہندے نے تہاڈا نبی فوت ہویا ہوئے گا، ساڈا تے فوت نہیں ہویا۔ اللہ دے بندیو، اے جذبات جذباتی جملے اے کام نہیں آنے، کام عقیدہ آنا ہے جو محبوب نے محنت کر کے سانوں سکھایا ہے۔ جذباتی پیار تے محبت کم نہیں آنا۔ جذباتی پیار کرنے والے بڑے سن اس دور
اندر بھی اللہ نے فرمایا انہاں دی ایک نماز قبول نہیں، انہاں دا ایک عمل قبول نہیں، انہاں دی ایک نیکی قبول نہیں۔ محبوبہ جے نہ تیری اطاعت نہیں کیتی، جذباتاں نو میں کی کرنا؟ جذباتی نعرے نہیں، عقیدہ جذبات دا نام نہیں، عقیدہ اطاعت اور فرما برداری دا نام ہے جو اللہ دے توفیق نال سانو حاصل ہے۔ توجہ کرو، محبوب علیہ الصلوۃ والسلام، کئی بندے کہندے نے نبی فوت نہیں ہوئے، تہاڈے نے ساڈے فوت نہیں ہوئے، معاذ اللہ، یعنی کہ قرآن دا ہی انکار کر دیندے نے۔ توجہ کرو، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ جدو کسی امت تے رحمت کرن دا ارادہ کرے، اللہ کی کردے نے؟ فرمایا نبی نو بھیج دے نے، نبی جا کے اپنی دعوت لوگاں نو دیندا ہے، لوگ ان دی دعوت قبول کردے نے، نبی دا مشن لوگ اپنا لیندے نے، ان دی شریعت عمل کرن لگ جاندے نے۔ جدو امت اس نبی دے احکام نو، شریعت نو مضبوطی نال پکڑ لوے، جم جاوے، چل پوے، اللہ پھر اس نبی نو فوت کر لیندا ہے، انہوں وفات دے دیندا ہے اور اپنے کول بلا لیندا ہے۔ او نبی جنت اندر آ کے اپنی امت دی جنت آمن دی تیاری کردا ہے اور انہاں دا استقبال کرنے واسطے جنت اندر تیار رہندا ہے۔ دوسری بات فرمایا اللہ جدو کسے امت نو، کسے قوم نو ہلاک کرن دا ارادہ کرے تے پھر کی ہوندا ہے؟ فرمایا وہ نبی نو اللہ فوت نہیں کردا، بلکہ نبی دی موجودگی اندر اس قوم تے عذاب آندا ہے، قوم ہلاک ہوندی تے نبی اپنی نظراں نال ویکھدا ہوندا ہے۔ نبی دی کامیابی اسباب اندر ہوندی ہے، دنیا تو چلا جائے ان دی قوم تے عذاب نہ آوے، بلکہ جو دین لے کے آیا، جو شریعت لے کے آیا، لوگ ان دے پیروکار تے پابند ہون۔ تے جدو اللہ کسے قوم نو ہلاک کرے، نبی موجود ہوندا ہے، قوم تے عذاب آندا ہے، نبی ویکھ رہا ہوندا ہے۔ اور میرے نبی نے فرمایا او میری امت والیو خوش ہو جاؤ، جس نبی دی وفات ان دی امت واسطے رحمت ہے، وہ نبی میں ہاں، میری وفات بھی میری امت واسطے اللہ نے رحمت بنا چھوڑی۔ میرا دنیا تے آنا بھی رحمت، میرا دنیا تو جانا بھی بولو رحمت، میرا نبی رحمت ہی رحمت۔ آؤ اللہ ذوالجلال دا قرآن سنو، میں تو انہوں تھوڑا جا ٹچ اس بات دا دینا چاہنا کہ اسی جشن کیوں نہیں منایا، کیوں نہیں مناندے؟ کیونکہ اے دن جڑا صحابہ تے آیا انہاں دی حالت کی سی، اور ایک نبی دا امتی دے نال ساری دنیا نالو بڑا رشتہ ہوندا ہے۔ ماں دا رشتہ چھوٹا جے، باپ دا رشتہ چھوٹا جے، بھائی بہنا سب دا، یار دوست بیلی سب چھوٹے رشتے نے، سب نالو سچا تے بڑا رشتہ نبی دا امتی دے نال ہوندا ہے، جڑا حشر والے دن کم آئے گا۔ حضرات جی وقار ذرا غور کریا جے، توجہ فرمایا جے، رب العالمین دا قرآن بولے آئے، اللہ ذوالجلال فرما دے نے، خالق کائنات اعلان فرما رہے نے، اللہ فرما دے نے اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون۔ اللہ فرماتے نے محبوب سنیا، اگر تسے فوت ہو جاؤ گے تے انہاں میں باقی نہیں رہنا، اسی تے اپنے قانون اندر یہ لکھیا ہی کوئی نہیں، کسے بشر واسطے اسی خلد نہیں لکھیا، ہمیشگی نہیں لکھی۔ اگر تسی آئے ہوتے واپس ساڑھے کو لاؤ گے، اے بھی تے سارے دے سارے فوت ہو جان گے، کوئی بھی جہان تے باقی نہیں رہے گا۔ اللہ دا قرآن دوسرا مقام ہے، اللہ فرماتے ہیں انکا میتون وانہم میتون۔ اللہ فرماتے ہیں محبوب سنیا، اگر تانوں وفات آگے تسے فوت ہو گئے، او میرا سونا اینا بھی باقی نہیں رہنا، اینا سارے بھی مر جانا ہے،
इन्ना भी खत्म हो जाना है, लेकिन फर्क की होएगा सोनिया, इन्ना दे नाम मिट जाने ने, इन्ना दियां नस्लां खत्म हो जानियां ने। सोनिया तेरा नाम बाकी रहना है, तेरा जिक्र बाकी रहना है, तेरे जिक्र दे नाल कायनात सजनी है, तेरे जिक्र दे नाल जहान सजना है। अल्लाहु अकबर अल्लाह अर्श फरश ते मशरक मगरब जग सारा, अर्श फरश ते मशरक मगरब जग सारा, हर थाते प्रचार मदीने वाले दा, हर थाते प्रचार मदीने वाले दा। अल्लाह फरमाते ने सोनिया तुहाडे ते भी जदों वफात दा वक्त आएगा तुसीं साडे कोल वापस आओगे, इन्ना भी बाकी मेरा ना सब ने खत्म हो जाना है। हज़रत सेवाकार मैं दसया है, एक नबी दा उम्मती दे नाल रिश्ता सब तो बड़ा रिश्ता है। मेरे नबी दे जावन दा काम किस नूं नहीं है, किस नूं वफात दा पता नहीं है। कुरान मेरे नबी दी वफात बयान कर रहा है, हिम्मत नहीं बयान करन दी, लेकिन मोहतरम भाइयों शरीयत दा मसला है, ये कुरान दा मसला है, इस वजह को बयान करना जरूरी है। इल्मी अकीदे दा मसला है, इस वजह को बयान करना जरूरी है। मेरे पाक नबी फरमाते ने, आका फरमाते ने मेरे उम्मतियों अगर तुहाडे विचों किसी बंदे नूं कोई मुसीबत आ पहुंचे, कोई दुख आवे, कोई परेशानी आवे, वो बंदा ये समझे बहुत बड़ा दुख है, बड़ी बड़ी मुसीबत है। फरमाया नहीं नहीं, जदों भी तुसी परेशान हो फलयतअज़्ज़बी, फरमाया वो बंदा मेरी वफात नू याद करे, मेरी जुदाई नू याद करे। वो नबी दा दुनिया तो चले जाना ये सब नालों बड़ा दुख है, ये सब नालों बड़ा गम है। अल्लाहु अकबर अल्लाह आदनू दस मेरे नबी दा चेहरा अगर उन्हां लोगां नूं नजर नहीं सी आंदा, उन्हां लोगां दी कैफियत की बनदी सी। 12 रबीउल अव्वल दा दिन हजरत अनस रज़ी अल्लाह तआला अन्हु बयान फरमाते ने, कहते ने कायनात वालेओ जदों नबी ने सानू जुदाइयां दित्तियां, साडे वास्ते दिन भी अंधेरे हो गए, साडे वास्ते दिन भी रातां बन गए। पूरी जिंदगी दे अंदर इतना अंधेरा दिन कदे नहीं सी आया जेड़ा 12 रबीउल अव्वल वाले दिन, जिस दिन मेरे नबी फौत हुए। हजरत फातिमा फरमातियां ने 12 रबीउल अव्वल नूं जेड़े काम मेरे ते टूटे ने, जेड़ियां परेशानियां मेरे ते टूटियां ने, अगर वो परेशानियां पहाड़ां ते टुट जांदियां, पहाड़ सारे रेजा रेजा हो जांदे, अगर वो परेशानियां दिनां ते पै जांदियां, दिन रातां दे अंदर तब्दील हो जांदे। अल्लाहु अकबर अल्लाह। हज़रात मेरे नबी दा चेहरा देखण वास्ते उन्हां लोगां ने जिंदगियां कुर्बान कीतियां ने, उन्हां अपना सब कुछ कुर्बान कीता है। ओहद दा मैदान सजया है, अफवाह फैल गई, नबी नूं माअज़ल्लाह शहीद कर दिता गया है। अंसार दी एक बीबी अपने घर विचों निकली, अपने घरों निकले ते दौड़ लाई, ओहद मैदान दे अंदर पहुंची। जांदियां जांदियां उस बीबी नूं किसे ने दसिया नी कर्मा वाली है तेरा खावंद शहीद हो गया ओहद दे अंदर। इस बीबी ने परवाह ना कीती, थोड़ी जी अगे गई ते पुछया, ओ लोगों मैनू दसो ना मेरे नबी दा की हाल है, मेरे नबी दे बारे खबर देओ। लोगों ने दसिया ने बीबी तेरा बेटा भी शहीद हो गया है। इस बीबी ने परवाह ना की, फिर पूछती है मैनू दसो मेरे नबी दा की हाल है। अल्लाहु अकबर। थोड़ी सी अगे गए, लोगों ने दसिया तेरा भाई भी शहीद हो गया है। अल्लाहु अकबर। परेशान होके कहती है, ओ लोगों मैं तुहाडे कोलों नबी दा पुछनी आ, तुसी मैं
مینوں لوگاں دی خبر دیندے ہو میں پوچھنی ہاں میرے نبی دا کی حال ہے اللہ اکبر اللہ میدان اندر پہنچے کسے بندے نے اشارہ کیتا کہندے نے نی بیبیوں ویکھ ساڈے پاک نبی بالکل سلامت کھڑے نے کوئی مسئلہ نہیں بالکل ٹھیک نے اس بی نے دوڑ لائی میرے پاک نبی دا پلو پھڑیا میرے نبی دی چادر نو پکڑ کے انج اپنے چہرے تے لا کے کہندی ہے سونیا کل مصیبت بعد کا جلالو کہندی سونیا کالی کملی والیا کانوں ویکھ لئیے سارے دکھی ٹوٹ جاندے نے ساریاں مصیبتاں دور ہو جاندیاں نے او سونیا ساڈی کل کائنات تسی ہو او سونیا ساڈی زندگی دی بہار تسی ہو جدوں تک میرے نبی نو ویکھیا نہیں ہے جدوں تک میرے نبی نو ملی نہیں اس وقت تک اس بی بی نو چین نہیں آیا اللہ اکبر اللہ تو کہنا جشن منائیے میں کہنا ذرا آمی تے محبت ویکھنا صحابہ دی محبت ویکھ اللہ اکبر اللہ ان کے چہرے کو دیکھ کر محسوس ہوا ان کے چہرے کو دیکھ کر محسوس ہوا بعد مدت کے بیماروں نے شفا دیکھی ہے وہ بعد مدت کے بیماروں نے شفا دیکھی ہے ارے لٹ گیا جس نے محمد کی عطا دیکھی ہے لٹ گیا جس نے محمد کی عطا دیکھی ہے اللہ اکبر اللہ حضرات توجہ فرماؤ میرے پاک نبی دی وفات کا ذکر کر رہا ہوں رب سن جنازہ قرآن ہے اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما محمد الا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم اللہ فرماتے نے کائنات والے جنہیں میرا آدم نبی بن کے آیا جنہیں میرا نوح پیغمبر بن کے آیا جنہیں میرا ابراہیم خلیل اللہ بن کے آیا اس طرح سارے پیغمبر دنیا تے آئے وہ دنیا تو واپس چلے گئے ایک دنیا رہن دی جگہ نہیں ایک دنیا قیام کرن دی جگہ نہیں ایک دنیا تی اللہ دی نظر اندر بڑی حقیر ہے اصل ٹھکانہ تے جنت اصل جگہ تے جنت ذرا تسے توجہ کریں آجے اللہ اس حقیر دنیا دے اندر اپنے نبی نو کیویں رہن دے رہے اللہ نے تا ٹھکانہ جنت بنایا ہے صحیح حدیث سنے آجے میرے پاک نبی دا غلام حضرت ابو موہبہ رضی اللہ تعالی عنہ ابو موہبہ فرماندے نے میں پاک نبی دے نال اپ دی خدمت کردا سا ایک دن میرے پاک نبی نے وفات تو 4 دن قبل 3 دن قبل آقا فرماندے نے ابو موہبہ مینوں لے چلو بقی قبرستان دے اندر میرے پاک نبی بقی دے قبرستان اندر پہنچے نے صحابی بیان کردا ہے میرے پاک نبی نے بڑی لمبی دعا فرمائی آقا فرماتے نو قبراں والے ہو تسی بڑے چنگے رہ گئے ہو لوگ تا فتنیاں دے اندر مبتلا ہو گئے نے فتنے اپنے منہ کھول کے کھڑے نے تسی بڑے چنگے رہ گئے ہو نال میرے نبی فرماندے نے انتم سلفون والف آقا فرماندے نے تسی پہلے آ گئے ہو اسی تہاڈے پیچھے آن والے
والے دعا تو فارغ ہوئے نے ابو مبارک باپ فرماندے نے لوگ میرے نبی نے میرے نال مخاطب ہو کے فرمایا او میرے غلام گل سن اللہ نے مینوں دو اختیار عطا فرمائے نے پہلا اختیار ہے او میرا سونا نبی یا تے لمبی زندگی لے لے تے اس تو بعد جنت لے لے تے یا پھر جو میری ملاقات ہے او پسند کر لے تے جنت لے لے ابو مبارک بولے کہندے نے محبوبا تسی رب نو کہو تانوں لمبی زندگی دے بعد اندر جنت دے آقا فرماندے نے نہیں ابو مبارک میں دوسری شے نو اختیار کیتا ہے میں رب دی ملاقات نو پسند کیتا ہے میں رب دی ملاقات نو چن لیا ہے بعد اندر جنت رب دے گا اللہ اکبر اللہ حضرات سے وقار میرے پاک نبی فرماندے نے ایک دن مسجد نبی دے اندر میرے نبی آئے آکے میرے نبی نے جو خطاب فرمایا صحابہ نو آقا فرماندے نے میرے یارو گل سنو رب نے ایک بندے نو اختیار دیتا ہے وہ جاوے تے دنیا دے خزانے لے لوے جاوے تے میری ملاقات نو پسند کرے جو چیز میرے کول ہے وہ لے لوے آقا فرماندے نے اس بندے نے دنیا دے خزانے پسند نہیں کیتے بلکہ جو چیز رب دے کول ہے اس نو پسند فرمایا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدوں یہ گل سنی حضرت ابو بکر رون لگ پے ابو بکر دیاں ٹھائی نکل گئیاں صحابہ کہندے نے ابو بکر نو کی ہو گیا ہے نبی علیہ السلام تے ویسے کسے بندے دی گل کردے پینے ابو بکر فرماندے نو نبی دے غلاموں گل سنو نبی تو سوا ایسا دنیا تے بندہ کوئی نہیں جس نو رب اختیار دے وہ چاہے تے دنیا دے اندر رہے چاہے تے رب کو واپس چلا جاوے اور کوئی نہیں ہے میرے پاک نبی دی ذات ہے حضرت عمر بن خطاب فرماندے نے لوگوں جو تو سورت نازل ہوئی اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس ورأيت الناس يدخلون في دين الله أفواجا یہ سورت نازل ہوئی میں عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ نو بٹھا لیا تے پوچھیا اس سورت دے نزول تو بعد تانوں کی محسوس ہوندا ہے اس سورت دے نازل ہون دا مطلب کی ہے عبداللہ ابن عباس فرماندے نے مینوں تے انج لگدا ہے جویں نبی دے آمد دا مقصد پورا ہو گیا ہے نبی سانو چھڈ کے جان والے نے حضرت عمر فرماندے نے مینوں میں انج لگدا ہے جویں نبی سانو چھڈ کے جان والے نے نال حضرت عمر فرماندے نے جڑی گل میرے پاک نبی نے مسجد دے اندر فرمائی سی رب نے ایک بندے نو اختیار دیتا ہے مینوں تے لگدا ہے ابو بکر سچ بولدا ہے ابو بکر دا اندازہ ٹھیک ہے نبی سانو چھڈ کے جان والے نے نبی سانو جدائیاں دین والے نے اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے میرے نبی نے فرمایا لا یاتین علی احدکم یوم او ابو ہریرہ گل سن تہاڈے وچوں ہر بندے تے اے دن ضرور آئے گا جدوں اس بندہ خواہش کرے گا مینوں ویکھن دی او بندہ تمنا کرے گا میری زیارت کرن دی لیکن اس وقت میں موجود نہیں ہونا اس وقت میں تواڈے کول نہیں ہونا حضرت ابو ہریرہ فرماندے نے میرے پاک نبی نے فرمایا تسی مینوں اتنا زیادہ مس کرو گے اتنا زیادہ میرے تو اداس ہوو گے اگر کسی بندے نو تہاڈے وچوں پوری دنیا دی حکومت دے دتی جاوے تے نال اس بندے نو اے آکھیا جاوے یا تو دنیا دی حکومت لے لے تے یا ایک منٹ واسطے نبی دا دیدار لے لے خدا دی قسم او بندہ دنیا نو ٹھوکر مارے گا دنیا دی حکومت نو چھڈ کے میرے دیدار دی تمنا کرے گا لیکن اس وقت میں تواڈے وچ موجود نہیں ہوں
نبی علیہ الصلوۃ والسلام موجود نے، فوت نہیں ہوئے، بالکل زندہ نے، فلاں فلاں جو بھی مرضی اپنا عقیدہ بنا لو، یہ ساریاں بنیاں بناوٹی گلاں، سنیاں سنائیاں گلاں، انہاں دا حدیث قرآن شریعت نال کوئی تعلق نہیں، یہ ساریاں جذباتی گلاں نے۔ اگر موت میرے نبی دی بے عزتی ہوندی، موت میرے نبی دی توہین ہوندی، اللہ قرآن اندر میرے نبی نو وفات دے نال ذکر نہ کردا، اللہ میرے نبی تے موت دا وقت نہ لے آندا۔ او خدا دی قسم اٹھا کے کہنا وا، موت دا رحمت ہے، اور ذرات دنیا دے دکھ تکلیفاں ختم ہوئیاں، میرا نبی اللہ دے کول پہنچیا، حضرات میرے نبی دی اگلی زندگی شروع ہوئی۔ اپنی ایک ایمانداری نال میں گل دسیا جے، اس تواڈے پاکستان اندر علاوہ باقی دنیا چھڑ دیو، اس پاکستان اندر کتنے مظلومات تے ظلم ہوندا ہے، کتنی ناانصافیاں ہوندیاں نے، کتنے ناجائز قتل ہوندے نے، کتنے زنا دے اڈے چلدے نے، کتنی بے حیائی ہوندی ہے، مسلمان بیٹیاں دی عزت نو کنج تار تار کیتا جاندا ہے، کس قدر ظلم و بربریت ہے۔ ایک گل اپنے سینے تے ہاتھ رکھ کے اپنی ایمانداری نال دسے، جے میرا نبی موجود ہوندا یہ سارے کام برداشت کر سکدا؟ میرا نبی، اور تو دیکھ سکنا اپنی نظروں دے نال، تیرا ایمان ساری دنیا دا میں ایمان کٹھا کرا، ایک صحابی دے ایمان دا مقابلہ نہیں ہوندا، سارے صحابہ دا ایمان کٹھا ہوئے، اور میرے نبی دے ایمان دا مقابلہ نہیں ہوندا۔ حضرات اگر تیرا تھوڑا جا ایمان نہ ہون دے برابر، تیرے دل اندر غیرت تے ایمان ہوئے، تیرے سامنے کسے دی بیٹی دی عزت نو نوچیا جائے تو برداشت نہیں کردا، نجائز قتل کیتا جائے تو برداشت نہیں کردا، تے دس نبی دیا نظروں دے سامنے یہ سب کچھ ہوندا پیا تے نبی گوارا کر لے گا، نبی برداشت کر لے گا؟ نہیں نہیں، یہ جدوں سب کچھ ہوندا سی، بیت اللہ دا ننگا طواف ہوندا سی، بیت اللہ دے اندر بت رکھے سن، بیٹیاں نو زندہ درگور کیتا جاندا سی، ظلم کیتا جاندا سی، میرا محمد آیا رب نے صفائیاں کر چھڑیاں، بیت اللہ بھی صاف ہو گیا، بیٹیاں نو تحفظ ملیا، بیٹیاں نو حقوق ملے، بیٹیاں نو عزت ملی، بیٹیاں نو وقار ملیا، بیٹیاں نو شان ملیا، بیٹیاں نو پردہ ملیا، اور بیٹیاں دا پیار تے محبت لوگاں نے دل اندر بسایا، بیٹیاں نو زندہ درگور کرنے والے بیٹیاں نو سینے دے نال لا کے تے دعا کریا کردے سن، اور ربا ایک بیٹی دیتی یا دو بیٹیاں عطا فرما۔ اس معاشرے دے اندر میرے محمد نے اپنی بیٹی فاطمہ دے بارے فرمایا، اور تسی زندہ درگور کر دے ہو، میں محمد اعلان کرنا میری فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، میری فاطمہ میرے دل دا چین ہے، میری فاطمہ میرے دل دا قرار ہے۔ اس وقت زندہ درگور کرنے والے نے دل کے اندر خواہش کی تھی، جدو میرے محمد نے فرمایا صلی اللہ علیہ وسلم، آقا فرماندے نے جڑا بندہ دو بیٹیاں دی تربیت کرے، انہاں نو پالے سنبھالے پڑھاوے، انہاں دا نکاح کرے، نکاح کرن تو بعد انہاں نال اچھا سلوک کرے، فرمایا حشر دا دن ہوئے گا جدو کوئی کسی دا کم نہیں آئے گا، اے بندہ میرے نال انج ہوئے گا جویں دو انگلاں اکٹھیاں ہوندیاں نے۔ اس مجمع دے اندر بیٹھے لوگاں نے رب دے کولوں چولیاں اٹھا کے دعاواں کیتیاں، اور ربا جو پہلے گزر گیا ہن ساڈی خواہش ہے بیٹے دیوے نہ دیوے سانو بیٹیاں ضرور عطا فرما۔ اے میرے نبی نے آ کے مقام بنایا سی بیٹیاں دا، اے جو میرے نبی نے انقلاب پیدا کیتا، وہ مکے دے اندر زندہ درگور کر دے سن، میرے نبی تو بعد بیٹیاں دے محافظ بن گئے۔ تو کہنا نبی ویکھدا پیا، نبی موجود ہے، نبی فوت نہیں ہوئے، نبی حاضر ناظر سب کچھ ہے، اتنا کچھ ہون دے باوجود نبی نے کوئی ایکشن نہیں لیا، نبی گوارا کر دے، نبی برداشت کر لیندے۔ اگر تیرا پھر بھی یہ ایمان ہے ہاں ہاں سب کچھ ہون دے باوجود نبی ویکھدے پے نے، سنتے پے نے، نبی موجود نے، سب کچھ ہوندا پیا، پھر اپنے ایمان دی تجدید کر، اپنے کلمے دی فکر کر، اے نبی دی توہین نہیں تے ہور کی ہے؟ عقیدہ بنا جو قرآن نے دیتا ہے، جو مولویاں نے دیتا ہے، پیراں نے دیتا ہے، وہ عقیدہ کم نہیں آنا، عقیدہ قرآن والا بنا۔ میرا نبی آیا، اے عقیدہ رکھ، جتھے میرا نبی ہوئے اتھے عذاب نہیں آندا، جتھے میرا نبی ہوئے اتھے بے حیائی نہیں ہوتی۔ مکے والے آکھیا سی تو سچا نبی ہے تے جا اپنے رب نو کہے ساڈے اوتے عذاب لے آوے، جو کرنا ہی جا کر لے۔ میرے نبی نے آکھیا ویکھ ربا کیویں کیویں اے کہندے نے کیویں دلیر بنے پھردے نے۔ اللہ فرماندے نے سونیا دلیر اس واسطے نے کہ تو انہاں دے اندر موجود ہے، او سونیا جتھے تو ہوے اوتھے تیرا رب عذاب نہیں بھیجدا، جتھے نبی موجود ہوے اوتھے اللہ دا قہر نہیں آندا،
جتھے نبی موجود ہوئے اتھے اللہ دے عذاب نہیں آندے. یہ میری بات نہیں، جذباتی بات نہیں، قرآن دی آیت ترجمہ ہے. اللہ فرماتے ہیں رب انہاں نوں کیویں عذاب دے سونیا، تو انہاں دے اندر موجود ہے. اور جب تک نبی موجود کسی امت دے اندر، قوم اندر ہوئے، اللہ اتھے عذاب نہیں بھیجیا کردا. تیرے پاکستان اندر عذاب کون نہیں آئے؟ پنڈاں دے پنڈ اجڑ گئے، بستیاں دیاں بستیاں غرق ہو گئیاں زلزلے دے اندر. بے حیائی ہر گلی محلے دے اندر عام ہے، کنجر ہر گھر دے اندر نچدا پیا ہے، بے حیائی ہر چوک اندر تینوں نظر آئے گی. ہجے بھی تو یہ عقیدہ رکھی پھرنا ہے کہ نبی سب کچھ ویکھدا پیا تے نبی نے کچھ کیتا نہیں. نہ یہ عقیدہ نہ بنا. عقیدہ وہ کام آنا ہے جو قرآن نے دیتا ہے. تیری محبت اپنی جگہ تے بجا، تیرے جذبات اپنی جگہ تے بجا، لیکن جذباتی تقریراں، جذباتی جملے، جذباتی عقیدے خدا دی قسمیں کم نہیں آن کے. حشر والے دن قبر دے اندر تینوں نجات ملے گی تو اس عقیدے دی وجہ تو جو میرا نبی تینوں سکھا کے دے. تو وہ عقیدہ کی ہے. اللہ فرماتے ہیں انک میت و انہم میتون. حضرات جذبات اندر صحابہ بھی آئے سن، جذبات اندر صحابہ بھی آئے سن. صحیح حدیث سنو، گپاں گپاں دے عادی نہیں، گل کران گے سینہ ٹھوک کے کران گے، لیکن حق کران گے، سچ کران گے. جو میرے نبی دا فرمان ہویا حدیث ہوئی وہ کران گے. میرے نبی دی وفات ہوئی، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار کڑ لئی. کہنے لگے خبردار اگر کسی بندے نے اے جملہ بولیا نبی وفات پا گئے نے، نبی فوت ہو گئے نے، عمر دی تلوار اس بندے دی گردن کو اتار دے گی. لوگ بڑے پریشان نے، بڑا کام میں بڑیاں پریشانیاں نے. صحابہ نو سمجھ ہی نہیں آ رہی کی کریے. اج کائنات دا مالی ٹر چلے آئے، کائنات دا سونا پیر ٹر چلے آئے، نبی اج جدائیاں دے رہے آئے. اللہ اکبر اللہ. حضرت عمر اپنے ہوش کھو بیٹھے، پتہ ہی نہیں چلیا میں کی کہندا پیا ہاں. جذبات دے اندر آ گئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے، انہوں نے قرآن دی اے آیت پڑھی. کہندے کی نے بابا محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا. حضرت ابو بکر فرماندے نے لوگوں گل سنو، محمد نے اللہ دے رسول سن، انہاں تو پہلے بھی رسول گزر چکے نے. اللہ سوال کرتے پہنے، اللہ فرماتے نے لوگوں ذرا جواب دیو، اگر میرا نبی فوت ہو جاوے یا انہاں نو شہید کر دیتا جاوے، کیا تسی اپنی ایڈیاں دے بال پھر جاؤ گے؟ کیا تسی اسلام چھڑ دیو گے؟ کیا تسی کلمہ چھڑ دیو گے؟ اللہ فرماتے نے خبردار جیڑا بندہ میرے نبی دی وفات تو بعد دین چھڑ دے گا، اللہ نو ذرہ بھی نقصان کوئی نہیں. ان دی اپنی دنیا آخرت برباد ہے، اللہ کو کی نقصان ہے. پھر جاؤ تے کئی پھر بھی گئے سن. پتہ جے نا زکات دے منکر جڑے کہندے سن زکات صرف نبی دے دور تک سی، ہن نبی فوت ہو گئے نے لہذا زکات بھی کوئی نہیں. پھر گئے اپنی ایڈیاں دے بل. ابو بکر صدیق نے انہاں دے خلاف جہاد کیتا اور انہاں نو قتل کیتا، انہاں کولوں زکات وصول کیتی. حضرات اللہ فرماندے نے نبی دے وفات آئی، پہلے تے بھی انج ہی آئی. میرے نبی دا شان مقام سب نالوں زیادہ. ہاں ایک گل ضرور ہے، نبی دی وفات بھی عام وفات ورگی نہیں، نبی دی قبر بھی عام قبر ورگی نہیں، قبر دی زندگی بھی عام زندگیاں جیسی نہیں. یہ سارے معاملات الگ نہیں، لیکن قرآن کی آیت دا انکار نہیں کیتا جا سکتا. مطالعہ انہا بیان فرماندیاں نے، کہندیاں نے میرے نبی نو بخار بڑا سی، میرے نبی دا جسم گرم بڑا سی، بخار بڑا سی. نال جڑا اسے یہودی عورت نے میرے نبی نو زہر پلایا سی، زہر کھلایا سی. اس زہر دی تکلیف بھی میرے نبی نو ہو رہی سی. میرے نبی بار بار ان دا ذکر کر رہے سن کہ میرے نبی
نبی نو بخار اتنا زیادہ ہے، اللہ اکبر اللہ، 7 کھوما دا پانی 7 مشکی زیادہ اندر بھر کے میرے نبی دے جسم تے ہونڈے لیا جا رہے ہیں، نال میرے پاک نبی آسمانہ وال چہرہ اٹھا کے بار بار پڑھتے پہنے، اللہم اغفر لی وارحمنی، میرے نبی بار بار دعا کر رہے ہیں۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے جدوں میرے نبی دے عالم ویکھیا، حضرت فاطمہ کہندیاں نے واہ کربا، او میرے باپ نو تکلیف کنی ہے، ہائے میرے باپ نو کنی تکلیف ہے۔ میرے نبی نے جدوں حضرت فاطمہ دی گل سنی، آقا فرماتے نے بیٹی فاطمہ گل سن، اے تکلیفاں جتنیاں بھی نے اے صرف اج دا دن ہے، اج تو بعد تیرے بابا نو کوئی تکلیف نہیں ہوئے گی، اج تو بعد تیرے بابا نو کوئی ستا نہیں سکے گا، اج تو بعد کسی قسم دی پریشانی کوئی نہیں دے سکے گا۔ اللہ اکبر اللہ۔ حضرات عائشہ صدیقہ دی گود دے اندر میرے پاک نبی دا چہرہ ہے، میرے پاک نبی اما عائشہ صدیقہ دی گود اندر سر رکھ کے لیٹے ہوئے نے، اج دروازے میں جوان والا آیا، حضرت عبدالرحمن آئے، انہاں دے ہاتھ دے اندر مسواک کے میرے نبی نے نظر پر کے دیکھیا، اما عائشہ نو پتہ چل گیا، مسواک پکڑ کے نرم کر کے میرے پاک نبی نو مسواک دیتا ہے۔ اما عائشہ فرماندیاں نے لوگوں مینوں رب نے سعادت دیتی ہے، آخری وقت دے اندر میرا لب تے نبی دا لب رب نے اکٹھیاں کر چھڑیا ہے، رب نے اکٹھیاں کر چھڑیا ہے۔ حضرت صحابی رسول ہے، حضرت فاطمہ کول بیٹھیاں نے، میرے نبی فرماتے نے نی بیٹی فاطمہ اج دروازے تے او آیا ہے، جدوں آ جاوے خالی ہاتھ نہیں جایا کردا، او خالی ہاتھ نہیں لوٹیا کردا۔ اللہ اکبر اللہ، بڑے غم دا عالم ہے۔ اما عائشہ صدیقہ بیان فرماندیاں نے، اما عائشہ فرماندیاں نے دروازے تے ایک صحابی ہور آ گئے، حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ اج میرے نبی دے کول آئے، میرے نبی نے مینوں اشارہ کیتا، میں سونے نبی دا ہاتھ مبارک پکڑ کے حضرت اسامہ تے سر تے رکھیا، میرے نبی نے اسامہ نو دلاسا دیتا، میرے نبی نے اسامہ نو حوصلہ دیتا۔ آقا فرماتے ہیں اسامہ جس کام وال میں تینوں روانہ کر رہا ہاں، میرے جاون تو بعد ہٹنا نہیں پیچھے، بلکہ اس کام تے چلا جاویں، اللہ تینوں فتح نصیب کرے گا۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نو میرے نبی نے بلایا، آقا فرماتے نے معاذ گل سن، ہو سکتا ہے جدوں تو واپس آویں یمن دے وچوں میری قبر تینوں نظر آوے، میری خالی مسجد تینوں نظر آوے۔ حضرت معاذ رون لگ پئے، آقا فرماتے نے یار معاذ رونا بند کر، بلکہ جیڑا میں تینوں کم تے روانہ کر رہا اس کم ول توجہ دے، رونا تھونا تے شیطان دی طرف ہوئے، اے نہ ہوئے تو اپنے نبی دی جدائی دے اندر روندا رہ جاوے، اصل کام ولو تیری توجہ ہٹ جاوے۔ حضرات میرے نبی دا آخری وقت ہے، اج میرے نبی اتوار والے دن آخری نماز ظہر والی میرے نبی نے ادا فرمائی ہے، اتنی زیادہ کمزوری ہو گئی، گھر دے وچوں باہر نہیں نکل سکتے، اج میرے نبی نے مسجد دا پردہ ہٹایا، میرے نبی دیاں نظراں پئیاں، ابو بکر مصلی تے کھڑے نے، ساری امت پیچھے کھڑی ہے، سارے صحابہ پیچھے کھڑے نے۔ حضرت عائشہ فرماندیاں نے مینوں اج محسوس ہویا جویں نبی بالکل تندرست ہو گئے نے، آپ دیاں بیماریاں بخار ختم ہو گیا ہے، میرے نبی دا چہرہ خوشی دے نال کھل اٹھیا، میرے نبی آسماناں ول چہرہ اٹھا کے کہندے نے اللہم شہد، عرشاں والے گواہ ہو جا، جیڑا کم تو میرے ذمے لایا سی رب تیری مخلوق تک پہنچا چھڑیا ہے۔ اب ایک میرے یار
صف بن کے کھڑے نہیں دیکھ تیرے سامنے نواز اندر کھڑے نہیں عرشاں والے تو گواہ ہو جا اللہ اکبر اللہ حضرات عائشہ فرما دیاں نے میرے نبی دا سر میرے سینے دے اوپر میری گود اندر سی اچانک مینوں بڑی سونی خوشبو محسوس ہوئی میرے نبی دے منہ دے اندروں بڑی سونی خوشبو پھٹی ہے اجے میں اس خوشبو ول متوجہ ہوندی پئی ساں میریاں نظراں پیاں میرے نبی دنیا چھڈ کے جا چکے سن میرے نبی اچانک خاموش ہو گئے میرے نبی دی روح پرواز کر گئی اللہ اکبر اللہ آخری وقت دے اندر اما عائشہ دی گود دے اندر میرے نبی نے وفات پائی ہے میں سوال کرنا چاہنا اس وقت اما فاطمہ دا کی حال ہوئے گا جن نے اپنے باپ نو جدا کیتا ہوئے باپ کیوں ہوئے جڑا سارے نبیاں دا سردار ہوئے اما فاطمہ جدو آیا کر دیا میرے نبی اپنی جگہ تو کھڑے ہو کے اپنی بیٹی دا استقبال کریا کر دے اپنی بیٹی نو سینے لا کے اپنی نشست تے بٹھایا کر دے حضرت فاطمہ دے گھر جدو میرے پاک نبی جایا کر دے حضرت فاطمہ بھی کھڑیاں ہو کے میرے نبی دا استقبال کر دیا اپنے بستر تے بٹھایا کر دیا میرے پاک نبی نے اپنی بیٹی فاطمہ آخری بیٹی باقی رہ گئی باقی بیٹیاں وفات پا گئیاں میرے پاک نبی نے باپ والا پیار نہیں دیتا میرے نبی نے ماں والا پیار نہیں دیتا میں پوچھنا چاہنا وا اس دن اما فاطمہ دے کولوں جا کے پوچھو تانوں نبی دے جاون دا کتنا غم ہے تانوں نبی دے جاون دا کتنا افسوس ہے اللہ اکبر اللہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے سودا تو پوچھیا سی حضرت انس دے کولوں کہندیاں نے انس تہاڈا کیویں دل کیتا نبی دے چہرے تے مٹی پان نو نبی دے جسم تے مٹی پان نو تہاڈا دل کیویں کیتا حضرات سے وجہ تو میں کہنا ایتھے جذبات کم نہیں آندے ایتھے کسے کہانیاں کم نہیں آندیاں ایتھے شریعت دا قانون لگدا ہے ایتھے رب دا حکم لگدا ہے حضرت انس فرماندے نے اما جی اسی کی کردے سانو نبی دا حکم ایویں سی او کیتا دل کردا سی نبی دے جسم تے مٹی پاون نو کیندا دل کردا سی نبی دے چہرے تے مٹی پاون نو قبر دے اندر چہرہ چھپا دیتا قبر دے اندر آپ دا جسم چھپا دیتا اللہ اکبر کہندیاں نے بے انس بلال نبی دے یارو تسی نبی کتے چھڈ آئے ایڈے سونے چہرے تائی او کیوں کر خاک چھپائے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ماں جی اندے اندر ساڈا کوئی اختیار نہیں اوے اسی تا نبی دے پیر اندر کنڈا برداشت نہیں کردے آپ دی جُتی مبارک تے دھول برداشت نہیں کردے تے قبر اندر لٹا کے آپ دے قبر اوپر مٹی پا دیتی گئی اے کیویں برداشت کیتا اے حکم میرے رب دا اے حکم مصطفیٰ دا اے اس واسطے ساڈے جذبات اتنے کم نہیں آن گے کم وہ چیز آئے گی جو میرے محمد نے فرمائی حضرات میرے نبی دی قبر بنا دیتی گئی اور میرے نبی دی قبر لحد والی بنائی گئی اور 9 اٹا کچیاں میرے نبی دی قبر مبارک تے لگا دیتیاں گئیاں میرے نبی دی قبر اج بھی کچی ہے اس وقت بھی کچی سی سینا کے بعد اندر جو بنایا گیا اے حکم تے فرمان میرے مصطفیٰ دا نہیں سی اور توجہ فرمائیو نبی علیہ الصلوۃ والسلام دی وفات دے لوگاں نے بڑا پروپیگنڈا کیتا جی ابو بکر نے جنازہ پڑھیا سی عمر نے جنازہ پڑھیا سی او فلاں نے جنازہ پڑھیا سی او خدا دیو بندیو سوموار والے دن مغرب دے ٹائم میرے پاک نبی نے وفات پائی لوگاں دے اندر ہلچل پے گئی کوحرام مچ گیا ہوش کھو بیٹھے اور جدوں منگل دا دن ہویا کوئی کہندا سی اسی غسل دیاں گے کوئی کہندا سی اسی دفناواں گے رولا پے گیا جھگڑا پے گیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جلدی نال اپنے ہاتھ دے اوپر بیعت لئی بیعت ہو گئی اختیار ابو بکر نو مل گیا اس تو بعد فیصلہ او ہونا سی جو امیر نے کرنا سی اما عائشہ فرماندیاں نے اسی اجے گھر دے اندر ہی سن میرے نبی وفات پا گئے آپ دے
جسم اطہر آپ دا جسم مبارک پیا سی تے لوگ اے سوچدے پے سن آپ نو غسل دین لگے کپڑے اتاریے کہ نہ اتاریے، اے کسے دی سمجھ اندر گل نہیں سی آ رہی۔ فرماندیاں نے اچانک سارے لوگاں تے نیند دا غلبہ ہو گیا، سارے لوگ بیٹھے بیٹھے سو گئے، انہاں دیاں ٹھوڈیاں گوڈیاں دے نال لگ گئیاں، گھٹنیاں دے نال سب تے نیند دا غلبہ، ساڈے تے بھی غلبہ ہو گیا۔ تھوڑی دیر تو بعد سارے نو ہوش آئی تے گھر دے کونے دے وچوں آواز آئی کہ نبی نو انہاں کپڑیاں دے سمیت ہی غسل دے دیو، کپڑے نہ اتاریو۔ غسل دتا گیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے تینوں غلام باقی صحابہ، آپ نو غسل دے دتا گیا۔ بدھ والے دن آپ دے جنازے دا عمل شروع ہویا، تے جنازہ کس طرح پڑھا گیا؟ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے اس حجرے دے اندر آپ دا جسم مبارک سے سب تو پہلے بڑے کبار صحابہ اندر جاندے 4-5 جنے اور جا کے پڑھ دے، جا کے نبی علیہ السلام دے اوپر درود پڑھ دے اور درود پڑھ کے تے پھر واپس آ جاندے۔ اس بعد پھر دوسرے صحابی 4-5 جاندے، السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، اے الفاظ پڑھ کے واپس آ جاندے۔ پھر دوسرے جاندے، اس طرح 4-4 5-5 جاندے رہے، پہلے بڑے صحابہ پھر چھوٹے، اس طرح پھر بچے پھر غلام، اس تو بعد پھر باقی ایویں کرتے نبی علیہ السلام دا جنازہ پڑھیا گیا۔ سارے نے باری باری درود پڑھیا، السلام علیکم ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، پڑھن تو بعد بس باہر واپس آ جاندے اور پھر اس بعد نبی علیہ السلام نو دفن کر دتا گیا۔ محبوب علیہ السلام نے دعا کیتی سی، کہندے سے میرے مالک آخری نبی دیاں آخری 3 گلاں، آخری خطبے دیاں 3 گلاں آقا فرماندے سن، اور لوگوں میرے جاون تو بعد میرے اہل بیت دا خیال کرنا، میرے جاون تو بعد انصاریاں دا خیال کرنا جو مکے دے انصار سن، اور میرے جاون تو بعد میری قبر نو سجدہ گاہ نہ بنانا۔ میرے نبی نے دعا فرمائی، اللہ انہاں تے تو لعنت فرما جنہاں نے نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیا، وہ سجدہ نبیاں دی قبراں نو جنہاں نے کیتا، کائنات دا سردار نبی انہاں تے لعنت رب کولوں لے کے دیندا پے، اللہ لعنت کر انہاں تے جنہاں نبیاں دی قبراں نو سجدے کیتے۔ میرے مالک میری قبر نو سجدہ گاہ نہ بنائی، میری قبر نو میلہ نہ بنائی، میری قبر وصل بھی نہ بنے، عید بھی نہ بنے، نہ ایتھے میلہ لگے تے نہ ایتھے سجدہ ہوئے۔ ساری دنیا ٹپ کھلیے، زور لا کھڑیے، ڈنڈے مار مار کے پیچھا کرتے ہیں جڑے اوتھے جا کے کوئی خرمستی کرن دی کوشش کرن۔ اے ہور کچھ نہیں، اے حکومتاں دے رولے نہیں، اے رولا میرے نبی دی دعا دا ہے۔ میرے نبی نے دعا کیتی سی کہ میری قبر نو کوئی سجدہ نہ کرے۔ چھوٹے موٹے تیرے پاکستان اندر ویکھ لو، ساڈے اپنے کنے لوگ اس کام اندر شامل نے، اور جا کے تزیمی سجدے کرتے ہیں، اونوں کر اونوں کر اونوں کر۔ خبردار جو مدینے دی اندر نبی دی قبر نو سجدہ کرے، یہ دعا میرے مصطفیٰ دیے، اللہ سجدہ کرن دیندا۔ اللہ نے نظام ہی اللہ بنا چھڑیا، جڑا اس بال منہ کر کے انج ہاتھ کر کے دعا کرے نا قبر وال، وہ بھی ڈنڈے مار کے پیچھا کرتے ہیں، ہٹو کچھ تسی لگے آندے جے برے صغیر وچوں ایتھے آ کے تماشا بنا ہوندے جے اور کہندے جے ساڈے تے بڑا عاشق کوئی نہیں، ساڈے تے بڑا محب رسول کوئی نہیں۔ او محب رسول او نبی دے یار سن جنہاں نے سامنے نبی دی ذات سی، ہجے پہلا دن جنازہ پڑھیا جا رہا ہے، انہاں سجدہ نہیں کیتا، انہاں صرف اور صرف نبی تے درود پڑھیا۔ تسی بھی درود پڑھو تے نکلو۔ کہندے نے گستاخ نے جی نیڑے نہیں جاون دیندے، چومن نہیں دیندے، او تانوں چومن دی اجازت مل جاوے تسی مٹی اپنے گھر ہی لے آؤ، تسی کک نہ چھڈو۔ پتھر جڑا حجر اسود آیا جنت وچوں، صحیح حدیث ہے، میں نے پتا ٹائم زیادہ ہو رہا ہے لیکن بڑی ضروری گل میں تہاڈے نال کر رہا اس واسطے معذرت تھوڑا جہا ٹائم ہوتے ہو جائے۔ پتھر آیا حجر اسود، پتھر سے، اور ہاتھ مارو پتھر جلدی کسدا نہیں۔ جڑے حاجی نے جنہاں نوں اللہ نے توفیق دتی، جنہاں حجر اسود چومیا، انہاں کول پوچھ لو، وہ پتھر بالکل تھوڑے جے کنکر باقی رہ گئے نے، باقی سارا پتھر ختم۔ لوگاں دے ہاتھ لگ لگ کے پتھر گھس گیا ہے۔ جی اگر قبر نو ہاتھ لاون دی، جالیاں نو ہاتھ لاون دی اجازت مل جاوے تے پاکستانیاں نے اوتے ککھ بھی نہیں چھڑنا، ذرہ مٹی جو ملیا سارا کچھ کرے گا۔ اس واسطے اللہ نے محفوظ رکھا۔ نبی علیہ السلام دی قبر
آپ دے کندھے دے تھلے ابو بکر صدیق رضی اللہ عنہ دی قبر اور انہاں دے کندھیاں دے تھلے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی قبر ہے۔ حضرت عائشہ فرمایا کرتیاں سن میں انہوں خواب آندا سی میرے آنگن دے اندر میرے بیڑے دے اندر 3 چن آسمان تو گرے نے۔ ابو بکر صدیق فرمایا کرتے سن عائشہ تیرے گھر دے اندر نا نبی علیہ السلام دفن ہون گے اور باقی 2 نال چند صحابی ہور ہون گے۔ فرماندیاں نے جدو عمر بھی میرے گھر دے اندر دفن ہو گئے نا حجرے دے اندر مینوں خواب دی تعبیر مل گئی کہ اس خواب تو مراد اے چیز سے کہ میرے گھر دے اندر نبی علیہ السلام اور آپ دے 2 یار اللہ نے دفن کیتے نے۔ حضرات عزیز وقار جس جگہ تے میرا نبی لیٹے ہے وہ بھی جنت دا ٹکڑا ہے، جتھے کل ٹھکانہ ہوئے گا وہ بھی جنت ہوئے گی۔ ساڈا نبی اج بھی جنت اندر ہے تے انہاں لوگاں دے منہ تے بڑا بڑا تماچا ہے جڑا ابو بکر صدیق حضرت عمر آپ پچھلے دن ایک بدبخت نے توہین کیتی ہے اور تسی سوشل میڈیا تے دیکھیا ہوئے گا اور تسی اپنی اگ اندر مر جانا ہے، جل جانا، ختم ہو جانا ہے اپنے حسد تے بغض دے اندر۔ عمر کل بھی جنت تے سی، عمر اج بھی جنت تے سی، عمر حشر نو بھی جنت تے ہوئے گا۔ انہاں دے مقام اندر ذرا برابر فرق نہیں آ سکتا۔ اور محترم بھائیو آخری گل کر کے میں اپنی بات نو ختم کرا۔ اج دا دن 12 ربیع الاول دا میں اس تفصیل اندر نہیں جاندا میلاد منانا چاہیے ہے نہیں منانا چاہیے یا آپ دی وفات دا آپ دی پیدائش دا دن 12 ہے 9 ہے 8 مختلف چیزاں لکھیاں نے۔ اس بات دا ذکر کرن دا میں فائدہ نہیں سمجھدا۔ اصل بات اے وے جس دن بھی نبی دی پیدائش ہوئی ہے وہ دن خوشی دا دن ہے، ساڈے واسطے نہیں بلکہ سارے جہان واسطے۔ تو گلیاں سجا کے سمجھا بڑا مارکا بجیا اور نبی دے آمد تے گلیاں نہیں سجیاں، پورا جہان سجیا، پوری کائنات سجی۔ اور بڑے دکھ والی بات نبی علیہ السلام دا نام لکھ کے نا کیک دے اوپر بڑا بڑا کیک بنا کے اوپر نام لکھیا، بیت اللہ دا ڈیزائن بنایا، روزے دا ڈیزائن بنایا، حضرت ابو بکر عمر 5 تن پاک دا نام لکھیا، حضرت علی دا نام لکھیا، حسن حسین اور اماں فاطمہ دا رضی اللہ تعالی عنہ مجمعین نام لکھ کے سارے جمع ہوندے نے، بڑیاں سونیاں داڑیاں، بڑیاں سونیاں پگڑیاں، بڑے سونے سنکھے مولوی، سارا مجمع علاقہ مسجد نمازی سب جمع ہو کے کردے کی نے ہیپی برتھڈے گا گون تو بعد چھری پکڑ کے سب نال بڑا مولوی اس چھری دے نال اس کیک نو کٹدا ہے جیڑا جس کیک تے نبی دا نام لکھیا ہے، جس کیک دے اوتے بیت اللہ دا ڈیزائن بنیا اور بعد تے بڑے خوش ہوندے نے، کہندے نے محبت آ سیاں تانوں کی پتہ تانوں نبی دے آمد دی خوشی کوئی نہیں۔ حضرات خوشی اپنی جگہ تے بجا، جیڑی گستاخی تو کردا پیندا تو جواب نہیں دے۔ پوری مسجد اندروں کوئی بندہ کھڑا ہو کے اس بات دا میرے سامنے اعلان کرے میں نبی دا نام پنسل دے نال اس کاپی تے لکھ دینا، اس ڈائری تے لکھنا، کوئی بندہ جرت کرے آ کے پنسل دے نال نبی نو نام مٹاون کی کوشش کرے تو اس بندے نو برداشت کر لو گے؟ صلح حدیبیہ دے موقع تے میرے نبی نے جدو صلح نامہ لکھیا آپ نے لکھیا محمد رسول اللہ، کافرہ نے آکھیا اگر اسی تینوں نبی من دے تو ساڑی لڑائی کا دی سی، اسی محمد رسول اللہ نہیں من دے یہ تو لکھو محمد بن عبداللہ۔ میرے نبی نے فرمایا چلو کوئی گل نہیں، صلح دا موقع ہے کوئی گل نہیں ایویں کر لینے ہیں۔ آپ نے فرمایا علی گل سن اجتے محمد رسول اللہ لکھیا نا رسول اللہ مٹا کے محمد بن عبداللہ لکھ دے، چلو اے خوش ہو جان کے صلح ہو جائے گی۔ حضرت علی فرماندے نے محبوبہ تو اڈا حکم اپنی جگہ تے بجائے لیکن علی دا ایمان تے محبت تے غیرت ایک گوارا نہیں کر دی تو اڈا لکھیا ہویا نام علی پنسل دے نال مٹا دے وے۔ ایمانداری نہ دسو حضرت علی نے نبی دا نام پنسل دے نال نہیں مٹایا، صحیح کیتا کہ غلط کیتا؟ نہیں بولے صحیح کیتا کہ غلط کیتا؟ جی علی پنسل دے نال نبی دا نام نہیں مٹاندا میں تیری پگ ویکھاں کہ علی نو ویکھاں، میں تیری محبت ویکھاں کہ شیر خدا دی محبت ویکھاں، میں تیرا پیار ویکھاں کہ دماد رسول دا پیار ویکھاں۔ جے علی پنسل دے نال نبی دا نام صلح حدیبیہ دے موقع تے میرے نبی دے کون دے باوجود نہیں مٹایا، جے اج تو لکھ کے بیت اللہ دا ڈیزائن بنا کے چھری دے نال نبی دا نام کٹ کے بیت اللہ دا ڈیزائن کٹ کے 5 تن پاک دا نام لکھ کے کیک دے اوتے چھری نال کٹ کے کھا جاویں تو غیرت مند ہے؟ گل دا غصہ نہ کرو، یہ بڑی بڑی توہین جیڑی تسی جذبات اندر آ کے کر دے ہو۔ اسے واسطے میں شروع تو گل کی جذبات نہیں کم آنے، محترم بھائیو عقیدہ کم آنا ہے، عقیدت وہ ہوئے جیڑی شریعت کے مطابق ہوئے۔ اللہ سبحانہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر